اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں وی لاگ، اک نویں براڈ دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا۔ امید ہے کہ تسی خیریت نال ہوسو۔ اک چھٹی توں بعد میں جناب تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اور جیہڑے پاکستان دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ تے جیہڑے اتھوں جا رہے نیں، انہاں نوں کہواں گے خدا حافظ۔ اور جیہڑے ساہیوال دی سرزمین تے آ رہے نیں، جی آیاں نوں، خوش آمدید۔ تے جیہڑے ساہیوال دی سرزمین توں جا رہے نیں، انہاں نوں کہواں گے جناب اللہ حافظ۔ اللہ پاک میرے سجن، بیلی، متر، جتنے کہ احباب میرے پنجابی وسیب دے، میری یوٹیوب فیملی، اللہ پاک ساریاں نوں آباد رکھے، خوش رکھے۔ اور میں امید کرنا کہ تسی بالکل خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ جناب، گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، کوئی ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں اج دی براڈ وچ ہونیاں نیں۔ اور میں تہاڈے جناب انتظار وچ ہاں کہ مینوں کافی سارے مشورے ملے کہ میرا اک اس توں علاوہ وی چینل ہے خیال ٹی وی دے نام توں، جیہڑا کہ بالکل ویوز نہیں آ رہے، جیہدے تے ویوز نہ ہون دے برابر نیں۔ میرا اک اوہ وی چینل ہے تے جناب اوہدے تے ویوز نہیں آ رہے۔ اور دوسرا چینل میرا پنجابی وسیب ہے، الحمدللہ صحیح ورکنگ کر رہیا ہے۔ تے میں چاہنا کہ اوہدے تے وی ویوز آون اور تسی اک واری تشریف لے کے آؤ اور اوہنوں چیک کرو کہ اگر تہانوں لگدا ہے کہ اس چینل نوں چھڈ دینا چاہیدا تے ضرور مینوں مشورے نال نواز دینا۔ اگر چاہیدا کہ اس تے میں کم کردا رہواں تے ایہہ وی ضرور دس دینا۔ جناب، سموگ دے دن چل رہے نیں، سموگ بہت زیادہ ہے۔ رات نوں اسی 33/4L ضلع اوکاڑہ اس محفل تے آسے اور ماشاءاللہ انہاں دا جیہڑا پورا پنڈ آ، پورا پنڈ سجایا گیا اور بڑا ہی رونق لگی ہوئی ہے۔ بڑی وڈی محفل آہی، لوگاں دا جم غفیر آ اور عمرے دے ٹکٹ وی ہن، سموگ وی بہت زیادہ ہے۔ صبح آون لگیا بہت سموگ دے نال دقت ہوئی، جیہدے نال عینک نہ ہون دی وجہ توں اکھاں وی دکھن لگ گئیاں۔ اس واسطے جدوں وی سموگ وچ نکلو، اپنی اکھاں دا تے اپنے ماسک دا ضرور خیال رکھنا جناب تسی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ بالکل جناب، تسی اپنا خیال اس طریقے دے نال رکھنا ہے کہ سموگ توں بچن پاروں اپنی اکھاں تے ٹھنڈے پانی دے چھٹے وی مار لینے نیں، تاکہ تسی سموگ توں محفوظ رہ سکو اور اپنے بچیاں نوں محفوظ رکھنا ہے۔ ویسے تے حکومت نے کوئی بچیاں نوں چھٹیاں وی کر دتیاں نیں، سموگ دی وجہ توں چھٹیاں وی نیں بچیاں نوں، تے جیہڑے بچے باقی نیں، انہاں نوں چاہیدا ہے کہ اوہ اس سموگ توں خود نوں بچا کے رکھن اور ٹھنڈے پانی دے جیہڑے چھٹے نیں، اوہ اپنے چہرے تے ضرور ماردے رہ جاون۔ جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو رہے ہو، ساریاں نوں گزارش ہے کہ جناب براڈ نوں لائک کر دینا۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اللہ دے بابرکت نام توں کریے آغاز، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اور اک شعر حمدیہ، اس توں بعد انشاءاللہ تعالیٰ باقاعدہ طور تے آغاز۔ جتنے کہ احباب آ رہے ہو، مینوں کافی سارے مشورے ملے نیں پنجابی وسیب دی وجہ توں، اس چینل دی وجہ توں وی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے، اوہ مینوں مشورہ دے رہیاں نیں کہ رات نوں تسی براڈ چلا کے جتنی دیر تسی گل بات کرنی، تسی گل بات کرو، اس توں براڈ اپنی چلن دیو، بعد وچ ساری رات براڈ چلدی رہوے تاکہ جلدی توں جلدی واچ ٹائم پورا ہو سکے۔ تسی کی آکھدے ہو ایہدے بارے؟ تسی وی ضرور لکھ کے سینڈ کر دینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ کہ بلبل باغ بہار دے وچ رب وسدا اے، ہر ہر پھل ہر کھار دے وچ رب وسدا اے۔ بلبل باغ بہار دے وچ رب وسدا اے، ہر ہر پھل ہر کھار دے وچ رب وسدا اے۔ اور خدایا تیرے راز انسان کی سمجھے، تیرے راز و انداز ندان کی سمجھے۔ خدایا توں تے قدرتاں کمال رکھنا ہیں، پتھر وچ کیڑیاں نوں وی پال رکھنا ہیں۔ بارشاں وی آپ وساؤنا ہیں تے گھونسلے وی سنبھال رکھنا ہیں۔ تہاڈا بے پناہ شکریہ پنجابی وسیب چینل تے آون دا، جتنے کہ احباب تشریف فرما ہو رہے ہو۔ جناب، کل چھٹی ہو گئی، اسے واسطے کہ سانوں محفل تے جانا پیا۔ 33/4L، ضلع اوکاڑہ۔ اوتھے جا کے جناب بڑا عجیب جیہا اک اسی کھاتہ ویکھیا۔ میں ویڈیو اپلوڈ کر دتی اے، تسی ویکھ لینا۔ جیہڑے لائٹاں کرن والے لوک آن، اوہناں نے لائٹنگ دے اندر اوہ لڑکیاں دی نا، برہنہ لڑکیاں دی ڈانس دی اوہ افیکٹ بنا دتے، جیہڑے کہ واضح نظر آ رہے ہن۔ اور ایسے چاہیدا لائٹاں والیاں نوں کہ جناب اوہ اس توں گریز کرن، اس طریقے نہیں ہونا چاہیدا۔ ساڈی عبادت گاہواں دے وچ اس طریقے دے ماحول نہیں ہونے چاہیدے۔ باقی محفل ماشاءاللہ کمال آہی اور پنڈ دے ساریاں لوکاں نے بڑا ذوق دا مظاہرہ کیتا اور بڑے ذوق شوق دے نال جناب محفل دا انعقاد کیتا۔ تے جناب محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہن کہ چینل رات نوں براڈ لا کے چھڈ دیو تاکہ ساری رات چلدی رہوے، نال چارج لا دیو۔ تے کی آکھدے ہو تسی، اس طریقے کر لینا چاہیدا یا نہیں کر لینا چاہیدا؟ ایہہ تہاڈے تے ڈیپینڈ کردا، تسی میری یوٹیوب فیملی ہو، اگر اس طریقے کر لینا چاہیدا تے ضرور دس دینا۔ براڈ تے کون کون نیں جناب، میسج کر کے اپنے ہون دا ضرور احساس دینا کہ ساڈے نال براڈ تے کیہڑے کیہڑے بندے نیں اور کیہڑے کیہڑے بندے کیہڑی کیہڑی جگہ توں ویکھ رہے نیں۔ ضرور براڈ نوں لائک we کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ بلیک دیول، السلام علیکم، آپ کیسے ہیں؟ بلیک دیول، میں بالکل ٹھیک ٹھاک ہاں اور امید کرنا کہ تسی وی خیر و عافیت نال ہوسو۔ کیہڑی جگہ توں ہو، ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ مینوں پتہ چلے کہ تسی کیہڑی جگہ توں ہو اور کیہڑی کنٹری تہاڈی، کیہڑا ضلع ہے تہاڈا۔ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے اور اپنے علاقے دی نمائندگی کر رہیا ہوندا ہے۔ تسی ساڈی براڈ تے آئے، کیہڑے علاقے دے ہو، ضرور لکھ کے سینڈ کرنا تاکہ سانوں پتہ چلے کہ تسی کیہڑے علاقے دے نال تہاڈا تعلق ہے۔ بے پناہ شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے۔ اس توں اک علاوہ وی اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، پنجابی چینل ایہہ پنجابی وسیب ہے۔ اس توں علاوہ اوہ جیہڑا چینل دوسرا ہے، اوہ اردو لینگویج ہے۔ بہت پیارے لگ رہے ہیں۔ بلیک دیول، تہاڈی اکھاں دا کمال ہے۔ اک بندہ آیا پھل گلاب دے کول، اوہنے پھل گلاب دی پتیاں ویکھیاں اور بڑی تعریف کرن لگ پیا کہ پھل گلاب دی جیہڑی پتیاں نیں، ایہہ میرے محبوب دے ہوٹھاں ورگیاں نیں، دا کہ جیہڑا کلر ہے میرے محبوب دے گلھاں ورگا ہے۔ تعریف کرن لگ پیا۔ دوسرا بندہ آیا اور اس جدوں آ کے ویکھیا، اوہ ہا پنساری، اوہنے جدوں آ کے ویکھیا تے اوہ آکھن لگ پیا بھئی اس پھل دی نا گلقند بڑی سوہنی بن سکدی۔ اس واسطے جیہڑا حسن ہوندا ہے، جیہڑا پیارا لگنا ہوندا ہے اگلے دا، اوہ تہاڈیاں اپنیاں نظراں وچ ہی ہوندا ہے۔ اس واسطے تسی خود حسین ہو، تہاڈی نظراں خوبصورت نیں، جیہدی وجہ نال تہانوں ہر دکھن والی شے خوبصورت نظر آندی۔ جس طریقے کہ ہرن دی دھنی دے وچ کستوری ہوندی ہے اور اوہ باقی ہرناں دی طرف توجہ کر رہیا ہوندا ہے کہ شاید کیہدے چ خوشبو آ رہی۔ آپ کہاں سے ہیں؟ میں ساہیوال منٹ کمری توں ہاں۔ ساہیوال منٹ کمری، چیچہ وطنی تے اوکاڑے دے درمیان، تحصیل و ضلع ساہیوال ہے۔ اوتھوں دا اک چھوٹا جیہا پنڈ ہے، اس پنڈ دے نال میرا تعلق ہے۔ اور اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، ضرور وزٹ کر لینا۔ اوہ ویسے چینل مونیٹائز ہے اور اوہدے تے انفارمیٹو ویڈیو آندیاں نیں، جس طریقے کہ خواباں دی تعبیر، اس توں علاوہ اس تے کچھ ریمڈیز ہوندیاں نیں اور اس توں علاوہ کچھ اس تے انفارمیٹو ویڈیو ہوندی۔ جا کے ضرور اک واری وزٹ کر لینا، انشاءاللہ تعالیٰ تہانوں پسند آ جائے گا۔ اگر پسند نہ آوے تو بے شک سبسکرائب نہ کرنا، اگر پسند آ جاوے تو جناب بلیک دیول، تسی ایہنوں ضرور جا کے سبسکرائب کر لینا۔ باقی ساڈے نال کیہڑے کیہڑے دوست نیں، ضرور جناب اپنے ہون دا احساس دینا، براڈ نوں لائک کر دینا اور کمنٹ باکس وچ اپنا ضرور نام لکھنا۔ کہ بھل میری سرکار کدی نہ کریا جے، انھے واہ اعتبار کدی نہ کریا جے، اور جیہڑا سیج وچھیندا ہووے سینے دی، اوہدی کنڈ تے وار کدی نہ کریا جے۔ آخری ویلے گگے پیر نے دسیا سی، سپاں تے اعتبار کدی نہ کریا جے، سپاں تے اعتبار کدی نہ کریا جے۔ اور قامت ونڈن والیو ذہنی بونیاں نوں، سراں اتے اسوار کدی نہ کریا جے۔ تے آپ کی لائیو پر روز آئیں گے۔ جی، تہاڈا بے پناہ شکریہ، واہ واہ۔ بلیک دیول، تسی اپنا صحیح نام وی دسنا اور دسنا کہ تسی کیہڑی جگہ توں۔ تسی مینوں بڑے پیار محبت والے لگ رہے ہو بندے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی کسے اچھے خاندان دے نال بلانگ کردے ہو، کیونکہ ہر بندہ دی جیہڑی تربیت ہوندی ہے نا، اوہدی جیہڑی گفتگو ہوندی، اوہ اوہدی تربیت دا پتہ دے رہی ہوندی۔ اگر گفتگو دے اندر کچھ اس طریقے دے الفاظ یوز کیتے جاون جیہدے نال اگلے دی توہین ہو رہی ہووے، تے سمجھ لو کہ اوہدی تربیت صحیح نہیں ہوئی۔ اس واسطے تہاڈی اللہ پاک نے تہانوں اچھی تربیت نال نوازیا۔ اللہ پاک تہانوں مزید برکتاں دیوے اور تسی سدا سلامت رہو، کدی ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ تسی ساڈے شازیہ، اچھا، مطلب تسی فیمیل ہو۔ بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ کریم تہانوں سدا سلامت رکھے اور ہمیشہ تسی ہسدے وسدے دسدے رہو۔ بہرحال میں تہاڈی تربیت تے مطمئن ہاں۔ تسی گفتگو جس انداز نال کر رہے ہو، تے جیہڑے لوک آندے نیں اوہ اپنی تربیت ظاہر کر رہے ہوندے نیں، کئی لوک گالی گلوچ اور اگلے دے اُتے ہوٹنگ کر رہے ہوندے نیں، لیکن تسی ساڈے نال بڑے پیار، بڑی محبت نال تسی گفتگو فرما رہے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اور میں شعر سنا رہیا سی کہ بھل میری سرکار کدی نہ کریا جے، انھے واہ اعتبار کدی نہ کریا جے، اور جیہڑا سیج وچھیندا ہووے سینے دی، اوہدی کنڈ تے وار کدی نہ کریا جے۔ آخری ویلے گگے پیر نے دسیا سی، سپاں تے اعتبار کدی نہ کریا جے۔ اور قامت ونڈن والیو ذہنی بونیاں نوں، سراں اُتے اسوار کدی نہ کریا جے۔ اور میت ساقی ہووے بھاویں دشمن دی، تیراں دی بھرمار کدی نہ کریا جے۔ تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ تسی جانا چاہ رہے ہو تو بالکل براڈ ضروری نہیں ہے۔ جیہڑے تہاڈے ضروری کم نیں اوہ ضروری نیں۔ اگر تسی براڈ چھڈ کے جانا چاہ رہے ہو تو جیہڑے تہاڈے ضروری کم نیں اوہ نمٹاؤ، باقی براڈاں تے اسے طریقے چلدیاں رہنیاں نیں، ایہہ دنیا دے سلسلے نیں، چلدے رہنے نیں۔ تسی ضروری کم اپنے پہلے کرنے نیں اور براڈ یا نیٹ یا کوئی وی پلیٹ فارم ایہہ بعد وچ نیں۔ تہاڈا بے پناہ شکریہ، میں تہاڈا بڑا شکر گزار ہاں۔ تسی ساڈی براڈ تے آ کے تے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تہاڈے نیڑے کوئی غم دا سایہ نہ آوے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ تسی اگر جانا چاہ رہے ہو، کیونکہ براڈ تاں چلدی رہنی کافی دیر تیکر۔ میں اپنے پنجابی وسیب چینل the watch time پورا کر رہیا واں اور تہاڈے تعاون نال ہی ایہہ ہونا ہے، ایہہ واچ ٹائم پورا ہونا ہے۔ اس توں علاوہ جیہڑا دوسرا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہ الحمدللہ مونیٹائز چینل ہے، لیکن اس تے ویوز دا بڑا مسئلہ بنیا۔ اگر کوئی ٹیکنیکل بندہ میری براڈ تے آؤندا ہے تے مینوں اک واری اوہدے بارے ضرور مشورہ دیوے کہ مینوں کی کرنا چاہیدا ہے۔ غالباً اس چینل دی عمر جیہڑی اوہ 6 سال ہو چکی ہے اور 6 سال دے وچ نا کوئی چند ویڈیو نیں، 100 ویڈیو ہو گئی ہوئے گی جیہڑی کہ وائرل ہوئی اور باقی ویڈیو تے 10 توں 20 اتنے سارے ویوز آ رہے نیں۔ ویوز کس طریقے دے بڑھائے جاون، ایہہ ضرور تسی کوئی اگر ٹیکنیکل بندہ میری براڈ تے ہے تاں ضرور مینوں مشورہ دے دیوے، تاکہ میرا جیہڑا اوہ چینل ہے، جتنی اس تے میں محنت کیتی، تاکہ اوہ محنت ضائع نہ ہووے۔ مختلف ٹیکنیکل لوکاں نوں سن سن کے، یقین جانو، ہن دماغ دے تے لسی بن چکی ہے۔ ہن اوہناں نوں ٹیکنیکل لوکاں نوں سنن تے کوئی ایڈا خاص، کیونکہ اوہ اپنے ویوز لون دے چکر وچ ایسی انفارمیشن دے رہے ہوندے نیں کہ جیہدے تے عمل کرن توں بعد وی بندہ مایوس ہو جاندا ہے۔ اور اک دو واری اس طریقے ہو جاوے، آکھدے نیں نا کہ کدی اعتبار خراب نہیں کرنا چاہیدا۔ سچ بول کے رشتہ خراب کر لو، جھوٹ بول کے کدی وی اعتبار خراب نہ کرو۔ بالکل اسے طریقے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تہاڈے نیڑے کوئی غم دا سایہ نہ آوے۔ جیہڑے بندے آ رہے ہو جی آیاں نوں، جیہڑے جا رہے ہو خدا حافظ۔ تے جتنے کہ احباب میری براڈ تے رکن گے اور میری براڈ تے آن گے، بعد وچ ویکھن گے براڈ نوں، اوہناں نوں میں گزارش کراں گا کہ جناب خیال ٹی وی چینل نوں ضرور وزٹ کر لینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ براڈ ویسے چلدی رہنی، جتنی دیر میں براڈ دے سامنے بیٹھا سو بیٹھا۔ جدوں میں براڈ توں چلا گیا، براڈ انشاءاللہ تعالیٰ اسے طریقے چلدی رہے گی، خود بخود واچ ٹائم پورا کردی رہے گی۔ کوئی نہ کوئی تاں آؤندا ہی رہے گا نا، لنگھدا ٹپدا سجن، کوئی جنگالی ساڈے پاسے وی ماری رکھے گا انشاءاللہ تعالیٰ۔ خیال ٹی وی تے ضرور آ جانا۔ کافی میرے دوست ہن جیہڑے مینوں ریگولر ویکھ رہے ہن، اج براڈ تے نہیں آئے۔ کی وجہ ہے؟ بے شک نہیں آئے، سوں گئے ہون یا اوہناں نوں اللہ کرے خیر ہووے، اوہدے پریشان اوہ نہ ہون تے اوہناں نوں کچھ نہ ہویا ہووے۔ بھائی محمد فیاض عطاری صاحب اجے تک نہیں تشریف لے کے آئے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ میری براڈ تے آؤندیاں ہوندیاں ہن، اوہ نہیں تشریف لے کے آئیاں۔ اسامہ ملک صاحب آؤندے ہوندے ہن، بھائی شعیب صاحب آؤندے ہن، ملک عاشق آؤندے ہن، کافی لوک آؤندے ہن، اوہ کیوں نہیں آئے؟ اللہ کرے اوہناں نوں کوئی مصیبت نہ ہووے، پریشانی نہ ہووے۔ اگر اپنی خوشی نال نہیں آئے تے جی بسم اللہ نہ آون، لیکن اوہناں دے کوئی غم نہ ہووے اوہناں نوں، بس میری ایہہ دعا ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ انشاءاللہ تعالیٰ بہت جلد پنجابی وسیب چینل جیہڑا ہے، ایہہ اپنا واچ ٹائم پورا کر کے مونیٹائز ہون دی طرف چلا جائے گا۔ اور جیہڑا دوسرا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہ تے الحمدللہ آلریڈی مونیٹائز ہی ہے، لیکن اس تے ویوز دا بڑا مسئلہ ہے۔ اگر کوئی ٹیکنیکل بندہ میری براڈ تے آؤندا تے ضرور مشورے نال نواز دینا۔ لوک تاں فری مشورہ دیندے نیں، میں تہاڈے کول مشورہ لینا چاہ رہیا، تسی ضرور مشورہ دینا تاکہ میں اوہدے تے کی ایسا کم کراں، اوہدا کوئی کنٹینٹ بدل دیواں، اوہدا کی کراں، ایسے کوئی کیٹیگری بدل دیواں جس دی وجہ نال اوہدے تے ویوز آنے شروع ہو جاون۔ بہرحال تسی ضرور اک واری وزٹ کر لینا اور مینوں اپنے قیمتی مشورے دے نال ضرور نوازنا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایہہ کیہڑے دو لوک میری براڈ تے موجود نیں، کیہڑی کیہڑی جگہ توں او، کون او، کمنٹ باکس وچ کردے رہو نا کمنٹ، تاکہ تہاڈے ہون دا مینوں احساس ہووے۔ کتھے لمے پے کے تسی براڈ ویکھ رہے ہو، بہہ کے ویکھ رہے ہو، کتھے بہہ کے ویکھ رہے ہو، کیہڑا تہاڈا علاقہ ہے؟ پاکستان دے جیہڑے سارے علاقے نیں خوبصورت ہے۔ میں پنجاب، تحصیل و ضلع ساہیوال، منٹ کمری، اوہدا نال اک چھوٹا جیہا پنڈ ہے جس دے اندر میں رہائش پذیر ہاں۔ تسی کیہڑی جگہ تے رہائش ہو، تہاڈی کیہڑی جگہ تے رہائش ہے، تسی وی ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ وچ بھاویں کوئی، کوئی ساڈا بہلول فوجی welcome.